بہت شکریہ۔ اس دے نال ہی میں دعوت دینا جناب صفدر علی بودلہ آف پنڈی بھٹیاں۔ صفدر علی بودلہ صاحب، انہاں واسطے بھرپور تالیاں۔ بڑا سپیشل ساڈے واسطے ٹائم کڈھ کے آئے نیں، تشریف لے آئے نیں، انہاں واسطے جناب میری۔ بودلہ پیر۔ میرے دوستو، احباب اور معزز مہماناں نوں میری طرفوں محبت بھریا سلام تے تحفہ یا علی مدد۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ جیہڑا کل کائنات دا والی اے، اوندی ذات دا شکر مناواں۔ تے جس ہر نعمت عطا کیتی، تینوں کیہڑی میں یار سناواں۔ فبأي آلاء ربكما تكذبان۔ شاہ پاک رزق میں کھاواں، جیندا کلمہ پڑھدی کل دنیا، اوندی شان توں صدقے جاواں۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ مڑ صفت میں پنج تن پاک دی کرنا، پچھے جنہاں دے کائنات بنا چھوڑی۔ تے جاواں صدقے میں خلیل اللہ توں، اسماعیل نوں چھری چلا چھوڑی۔ تے جدوں اللہ نبی نوں معراج کرایا، نوری چادر اس نوں پہنا چھوڑی، شاہ پڑھنا درود محمد تے، جس امت کل بخشا چھوڑی۔ بھئی وچ کربل دے ڈیرا لایا، اوتھے اصغر لال کہایا، اوتھے جا کے سیس کٹایا، جس دے صدقے ملدا چین اے، باپ علی تے نام حسین اے۔ حسن نوں لونڈی زہر پیوائی، اس دا غازی چھوٹا بھائی، کیتی کوئی نی صاحب لڑائی، جے لڑ پواں تے کلی بھین اے، باپ علی تے نام حسین اے۔ اس دے تینوں شعر سناواں، نالے بولاں تے گھبراواں، کدھرے کملیا بھل نہ جاواں۔ کربل دے وچ دین دی سید کیتی صفدر سدھی لین اے، جس دے صدقے ملدا چین اے، باپ علی تے نام حسین اے۔ محترم، تعریف تاں نہیں مکدی۔ بھائی، الا ہٹے نا، نکی جہی گل کرواں۔ مہربانی۔ الا ہٹے نا، او نکی جہی گل کرواں، میرے وسدے دور دا بیلی۔ تے او تھاراں ہو ویران گئیاں، سنج پئی 9 وجے حویلی۔ تے اس باغ تے سجن کھلا آ گئی، او پھل سٹ چھڈے ڈھول چمیلی، کل سونے ساویں تردے رہے آں، اج مل نہیں ڈھول دھیلی۔ بھائی اسی کوئی نہیں عادی روون دے، جو تیں سجن روایا رو پیا۔ تے آکھے لگ کے سنگ دل غیراں دے، جو تیں مکھ پرتایا رو پیا۔ تے اگے دکھاں دی بالکل ونڈ کائی نہیں، او گل دکھ تے پایا اے، رو پیا۔ اسی صفدر مجنوں بن گیا، تے سجن بنایا رو پیا۔ بھائی میرا دل تیرے وانگ منافق نہیں، کیویں سنگت دی لا نوں کپاں؟ او کیویں بھل کے گزرے دور دیاں، تھو سجن کتاباں ٹھپاں۔ او ایہہ تاں تیری نسل دی فطرت اے، اک چھڈ کے دوجا نپاں۔ ددھ پیندیاں بوتلیاں ڈنگ کر لیندے نیں، کدی معاف نہیں کیتا سپاں۔ مہربانی۔ بوئے تیری تاں گڈی ہے کائی نا، تے نہ تیرا رعب جھلیندا اے۔ تے نہ تے پنج مار اگے سر جھکدا اے، نہ نوکراں وانگ رہندا اے۔ تے جیہڑا مومن مخلص بیلی ہووے، اس کسے بشر دا ادب کریندا اے، جیہڑی جا دی بودلیاں نی مکھ ویہوے، اسے جا دا ہی قدر کریندا اے۔ بھئی جدوں پھٹے تاں جگر چری جاندا اے، دل دوہاں گھراں دے اودوں کمدن۔ تے نالے دل روندا اے، نالے اکھ روندی، آنسو خون دی بارش جمدن۔ او ہووے اپنا، یوسف صاحب، ہووے اپنا بھلا کوئی دکھ لگدا اے؟ او کسے ہور دے بال وی سمدن۔ او توں چپ کر کملا صفدر شاہ، بھلا بھنے دانے وی جمدن۔ بھئی جدوں پھٹے تاں جگر وی پھٹ جاندا اے، آ جاندا اندر نوں تائی۔ تے جیویں توں ودا سنگت نبھیندا ایں، انج دس کوئی سنگت دا راہی۔ تے ساڈی کملیا لگت پرانی اے۔ اوئے پیو دادے دی جائی، جیہڑا مڑ مڑ پچھدا اے ناں میرا، ناں میرا صفدر شاہی۔ میرا دل اے کہ تہانوں میں نا اک مزاحیہ دے طور تے نا کوئی تھوڑی جیہی کہانی نا سنا چھڈاں۔ جے محسوس نہ کرو، برداشت کرو تے اجازت اے، مہربانی۔ بس ساڈے کول وی بکرا ہوندا، سارے مال توں وکھرا ہوندا۔ شوکت صاحب توجہ۔ ساڈے کول وی بکرا ہوندا، سارے مال توں وکھرا ہوندا۔ اور نال کوئی کجلی بھیڈ جے ہوندی، جگ توں وکھری کھیڈ جے ہوندی۔ ہیٹھ اوہدے اک لیلا ہوندا، پنڈی آلا میلہ ہوندا۔ مل دوہاں دا لکھ چا کردا، پیسے سارے بخش چا کردا۔ گھندے پیسے نہ میں ویہندا، جے کوئی منگدا تے نہ میں دیندا۔ کوٹھے پیندا گڈی ہوندی، مڑ موٹر وے تے چھڈی ہوندی۔ نال کوئی اک پرانی ہوندی، بھاویں پیروں واہنی ہوندی۔ اگے جاندی ریڑھی ہوندی، کھوتی بھاویں جیڑھی ہوندی۔ کن کھوتی دے واری ہوندی، سائیڈ تے لگی جاڑی ہوندی۔ متھے دے وچ ٹکا ہوندا، وڈا بھاویں نکا ہوندا۔ گل گدھے دے گانی ہوندی، چڑھدی الڑ جوانی ہوندی۔ نک گدھے دے کوکا ہوندا، سڑک تے دتا ہوکا ہوندا۔ دوجے پاسے نتھلی ہوندی، ٹھلی بھاویں پتلی ہوندی۔ کھڑکیندی گدھے کڑیاں جاندی، کردی ریڑھی دیاں رڑیاں جاندی۔ پچھلے پاسے واہنا ہوندا، بیٹھا موکھا کانا ہوندا۔ بنہ روہی دا درا ہوندا، ہتھ کانے دے چھرا ہوندا۔ کار کار بیرنگ کردے جاندے، منہ نال فائرنگ کردے جاندے۔ اسی وی بھج کے نال آ رلدے، کن گدھڑی دے جاندے ہلدے۔ انٹرچینج توں جد جا لہندی، دنیا کھلو کے ویہندی رہندی۔ لگدا جمپ تے کانا ڈھاندا، بہہ کے حال کردا رہندا۔ پچھے اک ٹرالا ہوندا، ڈرائیور شوکت والا ہوندا۔ او جے مینوں ہارن دیندا، مڑ اوسے مستی اچ ای نہ میں ویہندا۔ سامنے ٹول پلازہ ہوندا، رکنا نہ اک لحظہ ہوندا۔ او جے مینوں کردے اشارہ، نہ رکدا نہ کردے کارا۔ گڈی میری بند چا کردے، ایویں مینوں تنگ چا کردے، موقعے تے ہی میرا گنج چا کردے۔ کردے گنج تے پوندی لڑائی، دوواں گھراں دی ہو جاندی تباہی۔ دوویں گل رل کے تھانے جاندے، ترے ترے مہینے جیلے رہندے۔ اوتھوں جے مڑ ہوندی ضمانت، کرنی پوندی انج خیانت۔ گڈی روڈ تے چلدی جاندی، مڑ تھوڑا تھوڑا ہلدی جاندی۔ مڑ جے تیز چلانی پوندی، مقابلے نال بھجانی پوندی۔ بریک توں پاسے لت آ جاندی، کندھ نوں پوندی تے مت آ جاندی۔ اوتھوں بچدا بس آ جاندی، اوہنوں پوندی تے چس آ جاندی۔ سوچنا صفدر انج ای چنگا، بھاویں بھکھا بھاویں ننگا۔ روٹی دو ٹائم لبھدی پئی اے، دنیا ساری لبھدی پئی اے۔ او میں کی کرنی اے گڈی لے کے، کی کرنا ایڈی کڑمی گڈی بہہ کے۔ بھائی انج کتن گزارے نہ ہونے، او کڈھ دل چوں ڈھول ویہڑا۔ تے آ بہویں نہ جد تائیں کول میرے، میں درد پرانے چھیڑاں۔ تے کدے باغی لگدا صفدر شاہ۔ اوئے آئے کردے نیں لوک بکھیڑا، اے دل کائی ریت اچ موتی نوں، جیہڑا چھان کے سجن نکھیڑا۔ تے میرا آخری شعر ہے، مڑ میں سلام کرساں۔ نہیں مرشد جی، نہیں۔ قابل توجہ۔ جے میرے مرن توں پہلے نوں